دفاع صحابہ دی کانفرنس ہو رہی ہے، شیخ حضرت مولانا قاری عبد المتین اصغر صاحب اس سٹیج تے بیٹھے دفاع صحابہ تے فضائل صحابہ تے تقریر کر رہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان اندر اللہ دے قرآن دی تلاوت کیتی، آیت کریمہ دی تلاوت فرمائی تے او دا مطلب بیان کرن واسطے، او دی ترجمہ بیان کرن واسطے اجے ترجمہ بیان کرن لگے تے انہاں دی حالت خراب ہوئی۔ انہوں نے پتہ لگ گیا کہ میرے حالت کچھ خراب ہوندی ہے، لیکن اس ترجمے تو ہٹے نہیں، انہوں نے اپنی ٹوپی لا کے ایک پاسے رکھ لی تے پھر ترجمہ شروع کر لیا۔ فرمایا اے ہوئی لفظ انہوں نے آخری زبان تو نکلے، فرمایا میرے رب العالمین نے انی زبان چو لفظ نکلے نے تے نال ہی کرسی نال ٹھو لگ گئی ہے، لوگاں پانی پونی پاؤن کی کوشش کی ہے، پانی دا قطرہ منہ چ نہیں گیا، اللہ نو پیارے ہو گئے۔ انشاءاللہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق او بندہ دفاع صحابہ دی فضائل صحابہ تے گفتگو کرتا اس دنیا تو گیا، قیامت والے دن اللہ پاک کو امید ہے کہ اللہ ضرور اس بندے نو عمر بن خطاب دا، صدیق اکبر دا ساتھ نصیب کرے گا۔ اے اللہ اس بندے نے تیرے پیغمبر دے صحابہ دی عظمت دا فریرہ بلند کیتا ہے، اللہ تیرے اس بندے نے تیرے پیغمبر دے صحابہ دی شان بیان کیتی ہے، اللہ تیرے اس بندے نے تیرا قرآن پڑھ کے لوگاں نو سنایا ہے، اللہ جتھے وہ لیٹے آئے وہ دی قبر نو جنت دے باغاں دا باغ بنا۔